تو حسب روایت آج کے جو مہمان تھے جناب محمد اصغر پہلوان، رحمانی نیوز چینل کے جو چیئرمین ہیں، ان سے گزارش ہے کہ وہ اپنے خیالات کا اظہار کریں تاکہ پھر ہم اس کے بعد اس کو باقاعدہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آہندے نیں کہ گل مکی نہ سجن نال میری تے ربا تیری رات مک گئی۔ جان صاحب دی شاعری سندیاں ہویاں دل نہیں سی ایہہ مندا کہ اسی نا ٹر جائیے، یقین کرو۔ لیکن ظاہر ہے، اسی کافی لوک جیہڑے دلشاد صاحب، افتخار صاحب، اسی سارے ای لائبریری وچ 2 وجے دے بیٹھے، لیکن اس وقت دا سانوں پتہ نہیں لگا کہ کیویں گزر گیا۔ اوہ میں پنجابی دی اک مثال دیاں گا کہ گھر گھر جمدیاں چڑیاں تے گھر گھر جمن کاں۔ بہتیاں ماواں جیہڑیاں نیں اوہ اپنا پتر جمدیاں نیں، اولاد جمدیاں نیں کہ مینوں پھنجیرا ملے گا، مینوں شاباش ملے گی، میری بلے بلے ہووے گی۔ لیکن بہت گھٹ ماواں اس طرح دے پتر جمدیاں نیں جیہڑے لوکاں دے دلاں دے اتے راج کردے نیں۔ گھر گھر جمدیاں چڑیاں تے گھر گھر جمن کاں، کتلے کتلے جمن ماواں ہنس جنہاں دے ناں۔ میری مراد جان کاشمیری صاحب نیں۔ کیونکہ میرا ایہناں دا تعلق جیہڑا اوہ اس طرح دا ہے کہ ساڈے دوست، یار وی، دوست وی، بھائی وی، اور سب توں وڈی گل ہے کہ جیویں سہیلیاں آپس دے وچ ہوندیاں نیں، ساڈا اس طرح دا تعلق ہے۔ رحمانی نیوز چینل بنایا تے ایہناں دے عشق دے واسطے، ایہناں نال تعلق سی، پیار سی، ادب نال، پنجابی کلچر نال تے ویسے وی میرا پیار ہے۔ میرا تن من دھن جیہڑا ہے اوہ ایہہ چاہندا کہ میں پنجابی کلچر نال ہر وقت میلہ لگا ہووے تے میں اس میلے تے ہوواں۔ تے یعنی کہ میرا دل کردا ہے، جدوں میرا ایہناں نال تعلق بنیا، ایہناں دی شاعری سنی، یقین کرو کہ تسی ایتھے کجھ لوک کہہ رہے سن کہ ایہہ فخرِ گوجرانوالہ نیں۔ میں، نہیں جی، فخرِ گوجرانوالہ نہیں، ایہہ فخرِ ایشیا وی نہیں، بلکہ اردو ادب دے فخر نیں، پوری ورلڈ دے فخر نیں۔ انڈیا دے بے شمار میرے دوست ایسے، دلی دے وچ ایسے دوست نیں جنہاں نوں میں ایہناں دیاں ویڈیوز بھیجیاں رحمانی نیوز دیاں، اوہناں کہیا ایڈا وڈا شاعر تے تہاڈے کول۔ میں کہیا اسی خوش قسمت ہاں کہ اسی جان کاشمیری صاحب دے دور دے وچ پیدا ہوئے ہاں۔ اور جدوں ایہہ رحمانی نیوز چینل بنایا، میں، جان صاحب، رحمانی نیوز چینل ادب دے واسطے وقف ہے۔ تسی جدوں وی کوئی مشاعرہ کرانا ہووے، پروگرام کرانا ہووے، ہر شاعر نوں ایوارڈ ملن گے، ہر شاعر نوں کھانا ملے گا، ہر شاعر دی خدمت ہووے گی۔ تقریباً 1.5 سال اسی مشاعرے کرائے جان صاحب نال مل کے۔ لاہور الحمرا ہال دے وچ ساڈا اک رحمانی ویلفیئر ٹرسٹ دا پورے پاکستان دا پروگرام ہوندا، پورے پاکستان دے ہر شہر چوں لوک آؤندے نیں۔ میں جان صاحب نوں کہیا کہ اوہ شاعر جنہاں نے رحمانی نیوز دے وچ آن کے کلام پڑھیا سی، اوہناں نوں ایوارڈ دینا چاہنے ہاں، اور جو اسی ادب دی خدمت کر سکدے ہاں اور ایہناں دی وجہ دے نال سارا اسی اوہ کر پائے۔ اسی پورے پاکستان دے جیہڑے ٹاپ دے شاعر سن، ایہناں دے کیئر آف آئے، اسی اوہناں نوں ایوارڈ دتے۔ اور میں اپنے آپ نوں خوش قسمت سمجھنا کہ رحمانی نیوز چینل، رحمانی نیوز HD channel دے اتے ہر وڈے شاعر نوں تساں ویکھیا اور اوہدی وجہ صرف جان کاشمیری صاحب بنے۔ جان صاحب دی اک چھوٹی جیہی گل توں بعد میں اجازت چاہواں گا۔ جان صاحب جیہڑی گل کر لین نا، اس گل توں ہٹدے نہیں، بے شک جو مرضی نقصان ہوندا ہو جاوے۔ 3 سال پہلے میلہ، پنجابی کلچر دا نا اک 14 مارچ نوں اسی میلہ لوانے آں لاہور، پوری پاکستان دے وچوں ہر مذہب دے لوک اوہدے وچ آؤندے نیں، سکھ، ہندو، مسلمان، عیسائی، سارے گلوکار، اسی سارے ڈھول ٹمکے بھنگڑیاں نال اوہ دن اسی منانے آں۔ جان صاحب نوں میں صبح فون کیتا، جان صاحب کتھے ہو؟ کیونکہ اوہ مدثر اقبال بٹ صاحب میرے وی دوست نیں، ایہناں دے وی دوست نیں، مینوں ایہہ کہ اوہناں نے ایہناں نوں بلایا ہووے گا، ایہناں اوتھے جانا ہے۔ میں کہیا، جان صاحب کتھے ہو؟ اوہناں کہیا، لاہور۔ میں کہیا، اوکے، اسی وی آ رہے ہاں۔ اسی اوہ پریس کلب دے، شملہ پہاڑی دے سامنے، پریس کلب دے سامنے اسی بھنگڑے پا رہے ہاں، کوئی نچ رہے نیں، کوئی یعنی کہ ڈھول گھوڑے نچ رہے نیں، یعنی خوشی دا تہوار جیہڑا نا اسی اوہ منا رہے ہاں۔ میری جدوں واری آئی، اوہ پنجابی کلام سی، جگ جگ جیوے شالا ساڈا سوہنا دیس پنجاب۔ میں گا رہیا تے سارے جیہڑے پنجابی ادب، پنجابی کلچر نال پیار کرن والے سارے لوک اگے بھنگڑے پا رہے نیں۔ تے میں نا گاندا گاندا نا، میرا دھیان پیا کہ اسی پریس کلب دے دروازے دے بالکل سامنے آں، وچوں دی روڈ گزردا ہے۔ جان صاحب جیہڑے نا، اوہدا فٹ پاتھ ہے پریس کلب دا، اوہدے نال نا جیہڑے جیویں ہولی ہولی جا رہے نیں، بڑے آرام نال جا رہے نیں۔ میں گاندا گاندا میں ویکھیا، میں کہیا، جان صاحب اودھر لگے جاندے نیں، ایہناں نوں تاں ایتھے ہونا چاہیدا سی۔ خیر، اوہ میں اس وقت بزی ساں، پروگرام جیہڑا میرے نوں 15-20 منٹ ملے، اوہناں چ میں اپنا جو کجھ کرنا سی، میں اتر کے جا کے ویکھیا، میں کہیا، جان صاحب نوں لبھاں، کتھے نیں؟ ظاہر ہے، سانوں تے اک تعلق سی نا، میں کہیا، جان صاحب نال پھرنے ٹرنے آں ذرا۔ اوہ ویکھنا شروع کرتا، کوئی نہیں جان صاحب۔ میں فون کیتا، سرکار کتھے ہو؟ آہندے نیں، میں تے شاہدرے آں۔ میں آکھیا، "جان صاحب، اوہ تسی ایہہ پروگرام چ نہیں ہونا؟" اوہناں آکھیا، "مینوں اوتھے کسے بلایا ای نہیں، میں اوتھے جانا ای نہیں۔ میں جتھے کوئی مینوں بندہ بلاندا نہیں، میں نہیں جاندا۔" ایڈا وڈا ایونٹ جیہدے وچ، جیہنوں پوری دنیا لائیو ویکھ رہی اے۔ جان صاحب، صرف جو روڈ گزردا پیا۔ میں اوس دن ایہہ گل، میں فیر بعد وچ میٹنگ ہوئی، میں، "جان صاحب، تسی مینوں ویکھ کے؟" اوہناں کہیا، "یار، توں مینوں دعوت دتی سی؟" میں کہیا، "میرا تے خیال سی کہ تسی مینوں دعوت دیو، ساڈا مشترکہ میلہ اے۔" اوہناں کہیا، "نہیں، جتھے مینوں دعوت نہ آوے، میں اوتھے جاندا نہیں۔" یعنی کہ بے شمار ایسیاں مثالاں نیں، ایہہ میری اپنی ہڈ بیتی اے۔ ایہہ جان صاحب دے بارے گلاں کراں گے تے اوہ گل مکی نہ سجن نال میری تے ربا تیری رات مک گئی۔ گلاں جیہڑیاں نہیں مکنیاں، رات مک جانی اے۔ سفر ساریاں دا۔ بہت زیادہ، بہت زیادہ شکریہ میں کمبوہ صاحب اور ایہناں دی ٹیم دا، اور جیہڑے ایہہ مصنفین دی ویلفیئر واسطے ایہناں نے ایہہ ادارہ بنایا، اک تنظیم بنائی اے۔ میں ایہناں دی عظمت نوں سلام پیش کرنا کہ ایہہ اج دے دور دے وچ جدوں لوکاں نوں نفسا نفسی اے، اج دے دور دے وچ وی ایہہ اوہناں فنکاراں دی حوصلہ افزائی واسطے ایہناں نے اپنے آپ نوں وقف کیتا ہویا اے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات ایہناں دی ایہہ کاوش قبول فرمائے اور سانوں مل جل کے ایسے طرح بیٹھ کے میلے ویکھن دی توفیق عطا فرمائے۔ اللہ حافظ۔ آپ نوں